پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی جنرل بپن راوت کو جڑا کہ گزرے سال تے آخر وچ ہیلی کاپٹر کراش ہونے تھی وجہ تے مارے گیا سے انسانیت تے قاتل دے طور دے اوتے جانیا جاندا ہے۔ مقبوضہ کشمیر وچ بپن راوت تے بطور فوجی سربراہ خون خرابے وچ بہت زیادہ بادھا ہویا سا۔ جنرل بپن راوت تے کشمیریاں دے اوتے تشدد کرنے دے سلسلے وچ تبصرہ اس دی کشمیر مخالف تعصب کو ظاہر کرنے دے واسطے کافی ہے۔ وہ کشمیریوں کو بھارتی ظلم دے خلاف مزاحمت کرنے دے اوتے جان دے مار دیون دی دھمکی دین دا عادی آسا۔ جنرل بپن راوت نہ صرف مقبوضہ کشمیر وچ انسانیت دے خلاف جرائم وچ ملوث آسا بلکہ بھارت وچ بھی وہ مسلماناں دے خلاف اپنی بربریت اور تعصب دے واسطے بدنام آسا۔ بپن راوت مودی دا دست راز آسا اور اس سن بھی مودی دی طرح پاکستان مخالف جذبات کو پرکانے دے وچ کوئی بھی کسر باقی نہیں چھوڑی۔ مودی سن جنرل بپن راوت دے واسطے چیف آف ڈیفنس سٹاف دا عہدہ تخلیق اس واسطے کیتا سا تاکہ وہ ہندوتوا منصوبیاں وچ اس دا مددگار ثابت ہو سکے۔ بپن راوت کی طرح دوے بھارتی ہندوتوا رہنماواں کی طرف تھے بھی بھارت وچ اقلیتوں کو سخت نفرت اور تشدد کا سامنا ہے۔ مودی دے دور حکومت وچ مسلماناں اور دوئی اقلیتوں دے خلاف نفرت انگیز جرائم وچ خطرناک حد تک واਧਾ ہویا ہے اور ہن بھارت مسلماناں اور دوئی مذہبی اقلیتوں دے واسطے غیر محفوظ جگہ بن گیا ہے۔ دائیں بازو دے شدت پسند ہندو رہنما کھلے عام مسلمانوں دے خلاف نسل کشی دا مطالبہ کر رہے ہیں۔ مودی حکومت بھارت وچ RSS دے نظریے کو نافذ کر رہی ہے اور بھارت کو اقلیتاں دے پاک کر دینا چاہتی ہے۔ BJP دی حکومت وچ اقلیتاں دے حقوق اور زندگی بہت زیادہ خطرے وچ ہے۔ نسل کشی دے عالمی ماہرین پہلے ہی خبردار کر چکے ہیں کہ بھارت مسلمانوں دی نسل کشی دی تیاری کر رہا ہے۔ بھارت وچ مذہبی اقلیتاں دے اوتے بلا روک ٹوک حملے بین الاقوامی برادری دے واسطے ایک چیلنج ہے۔ عالمی برادری کو چاہیے کہ وہ بھارت کو اقلیتاں دے خلاف جرائم تے روکن دے واسطے اپنا کردار ادا کرے۔